وظیفہ کیے جدے کر اولاد نہ ہوئے 7 جمعراتہ کنیاں سارے بولو کنیاں 7 جمعراتہ لگاتار گھر دے جی بیٹھ کے نا کوئی چیز رکھ لو جو بھی گھر پکایا ہوئے رکھ کے نبی پاک دا میلاد پڑھو آپ ہی پڑھ لو حضور دیاں نعتاں پڑھو حضور دا میلاد بیان کرو 7 جمعراتہ لگاتار نبی پاک دا میلاد گھر چ مناؤ تے نیت کر لو اللہ پتر دے گا تے نام محمد رکھاں گے اللہ ضرور پتر عطا کر دیتا ہے اے وظیفہ یاد رکھے جی استغفر اللہ پڑھو 313 مرتبہ رب حب لی من الصالحین عشاء تو بعد پڑھو اللہ ضرور پتر دے گا گرامی قدر حضرات امام حسن نو بندہ کہنے لگا میرا پتر کوئی نہیں دے کوئی وظیفہ دو آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر او بندہ گئے کو ہو رہا گیا کہنے لگا میری کمائی چ برکت کوئی نہیں وظیفہ دو اے سارے بیلیاں نو کمائی چ برکت چاہی دیئے نا برکت یہ نہیں ہوتی کہ اگر لاکھ روپے کمانا سا ہونو 2 لاکھ کمان لاکھ پہ برکت ہوگی یہ برکت نہیں ہے یہ کمامے 2 لاکھ تے مہینے بعد قرضہ بھی دینا ہوئے بجلی دا بل بھی دین والا ہوئے گھر دے خرچے بھی پورے نہ ہوئے عموماً تے برکت نہ ہوئی تے گھر چ ہوئے لاکھ روپیہ تے بجلی دا بل بھی دے کتے بچیاں دیاں فیساں بھی دے کتے خرچے بھی پورے ہو جاواں تے پیسے بھی بچ جان برکت نہ او بندے آگے میری کمائی چ برکت کوئی نہیں امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر تسی بھی کام کر دے نا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ پڑھ دے رہیا کرو ہاتھ کار وال تے دل پھر کمائی چ برکت ہوئے کھیا جائے سارے کام بھی ہو جائیں گے پیسے پھر بچ جاؤں گے تیسرا بندہ آیا تھے انہیں آکھیا حضور بارش نہیں ہو رہی تھے کو وظیفہ دیو امام حسن فرماتے نے استغفر اللہ پڑھیا کر چوتھا آگیا انہیں آکھیا جی گھر چو بیماری نہیں جاندی فرمایا استغفر اللہ پڑھیا کر پنجواں آگیا انہیں آکھیا سرکار میں کسانت میری فصل ٹھیک نہیں ہوندی وظیفہ دیو فرمایا استغفر اللہ پڑھیا کر یہ 5 بندے گئے نا امام حسن دا مرید کول بیٹھا سی کہنے لگا لاجپال گل سمجھ نہیں آئی بیماریاں 5 تے دوائی ایک کوئی بیماریاں 5 تے دوائی ایک کوئی امام حسن نے فرمایا دوائی میں کولو نہیں دیتی میں رب دے قرآن جو دیتی ہے انہیں آکھا جی قرآن کی کہندے آپ نے پھر آیت پڑھی آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا بھائی بے مرشدہ نہیں مرشد والا بولے سبحان اللہ آپ نے فرمایا اللہ کہندے استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم بأموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسے آئے انہیں عرض کی دلہ جب اللہ تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چو دن دے ہو فرماتے ہوں نا قرآن چو جواب دے ماں او دی زبان چوس دا رہا جدے اتے قرآن نازل ہوں دا رہا آب ایک جنہ محمد دی زبان دے چوسے لے آج ایک جنہ محمد دی زبان دے چوسے لے انہاں دا علم دا حال کیے میرے علی نے فرمایا بچائے پر علی دا بچائے اٹھ کے کہنے لگا انہاں دیتے بچیاں دا اے حال ہے